اپنی مرضی والا جو چاہے سو کردا امیری غریبی کیڑی کو بندے دے ہاتھ اندر ہے وہ اپنی مرضی والا جو چاہے سو کردا ہے او کلا بغیر شریکوں نالے سلطان امردا بادشاہانوں تختوں سٹے تے پل وچ کرے ویرانا اے فقیرہ نہ سمجھاں تے مسکینہ تائیں او دیوے تخت شاہانہ اے مرضیاں رب العالمین دیاں نے اے کئیانوں رب اتنا دیوے میں کیوں آج مضمون بیان کر رہے ہیں کئیاں نے اپنیاں ملازمہ بچیاں نو اینا مارے ہے سر دے والی من دیتے نے کئیاں نو مار مار کے لہولہان کر دیتا ہے استغفر اللہ علیہ باللہ ایسے ایسے ظلم دیاں داستانہ تیرے ملک پاکستان اندر موجود نے اور کئیاں نو رب اتنا دیوے اور بس بس کرن زبانوں تے کئیاں نو رب کچھ نہ دیوے اور ترس دے جان جہانوں اپنا ملازم اپنا مزدور اپنا جد کو دیہڑی دے کام کروانا ہے اتنا کوئی معاملہ کرن تو پہلے اللہ دی عدالت ذہن اندر رکھنی ہے آخری ایک دو گلاں سن لو پھر انشاءاللہ نماز کھڑی کریے ایک صحابی دوڑے دوڑے نبی علیہ السلام دے کول آئے کہنے لگے اللہ دے نبی علیہ السلام میری ایک لونڈی سی بکریاں چراندی سی بکریاں چراندیاں ایک بکری پیڑیا کھا گیا رات نو جدوں واپس آئی تے میں صاحب کیتا تے ایک بکری کٹ سی اللہ دے نبی میں تھپڑ دے مارے ہے راتاں دی نیندی اڑ گئی ہے ہن تھپڑ کھاواں گا کیویں حالاں غلطی بھی ہوئی ہے کتائی بھی ہوئی ہے اللہ دے نبی گواہ ہو جاؤ میں انہوں آزاد کرنا چاہنا میں رب دی بارگاہ وچ تھپڑ نہیں کھا سکدا اور فیصلہ آبادیو پاکستان دی ذلت برداشت نہیں اللہ دی عزت دی قسم اس مسجد دی ذلت نہیں قیامت والے دن دی ذلت کنے برداشت کرنی ہے اللہ دے نبی گواہ ہو جاؤ میں انہوں آزاد کر دیتا ہے آپ نے فرمایا ٹھہر جا ذرا میرے کول بلا کے لے کے آ گئی آپ نے فرمایا دس این اللہ رب کتھے وے بکریاں چران والی بی بی نو بھی پتہ ہے کہ اللہ پاک عرشاں تے وے اے بڑا وڈا شیخ الاسلام ہے بڑا وڈا متکلم اسلام ہے تے ماشاءاللہ بڑا وڈا مناظر اسلام ہے اینیاں ڈگریاں تے اینیاں سنگا لئی پھردا ہے اینو اجے اینا بھی نہیں پتہ لگا کہ رب کتھے وے اوے اللہ دا علم ہر جگہ تے وے اگوں ذرا مل کے بولے آ جے اللہ دا علم ہر جگہ تے وے اللہ دی قدرت ہر جگہ تے وے اللہ دی ذات عرش تے مستوی وے جویں اللہ پاک دی شان دے لائے گے اور نے آکھیا فِسَّمَا اے نہیں آکھیا ہر جگہ تے رب اللہ آسمانہ تے وے آپ نے فرمایا میں کون کہن لگی انت رسول اللہ اے نہیں آکھیا انت نور من نور اللہ اے نہیں آکھیا تسی مشکل کشا جے اے نہیں آکھیا تسی بیٹے دین دے جے اے نہیں آکھیا تسی ڈبیاں تار دے جے اے نہیں آکھیا تسی غوث اعظم جے فرمایا اللہ آسمانہ دے وے تے تسی اللہ دے رسول جے آپ نے فرمایا پکی ایمان والی اے نو آزاد کر دے جس بندے دا عقیدہ کہ اللہ دی ذات آسمانہ تے وے تے نبی پاک اللہ دے رسول نے اس بندے دے ایمان دی گواہی میرے پیغمبر نے دیتی ہے ایک اور میں واقعہ سنانا نبی کل کائنات علیہ السلام دے صحابی نے حضرت ابو مسعود رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے ویکھیا اپنے مزدور نو نا اپنے غلام نو نا کوڑے نہ پہ مار دینے میرے ویکھو اینج کوڑے مار رہے نے قریب تو نبی پاک گزرے آپ نے ویکھ لیا ہن اس عربی دا میں ترجمہ کیویں کراں الفاظ بڑے نے چلو کوشش کرنا آپ نے ویکھ لیا تے آپ نے ہولی جی آکھیا ابو مسعود دھیان نہ کوڑے مار ایک تیرے اتے بھی ہے گا بس میں انہاں کے پیغام دینا چاہنا بیوی نو گال کڈن تو پہلے ظلم کرن تو پہلے کسی دی دیہڑی مارن تو پہلے زیادتی کرن تو پہلے کسی دے تھپڑ مارن تو پہلے ویکھیے کہ تیرے اتے بھی ہے
حضرت نے جدوں انہی گل سنی پہلے تے بڑے غصے چ سن, غصے چ بندے نوں نہیں سمجھ آؤندی. تھوڑی دیر تو بعد پتہ لگا ہے تے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے قریب ہوئے اپنا کوڑا اس طرح سٹیا تے رسول پاک کول آ کے آندے نے اللہ دے نبی گواہ ہو جاؤ میں اس غلام نوں رب دی رضا دی خاطر آزاد کر دیتا ہے. کسے مزدور, کسے ملازم, کسے ماتحت تے تہمت نہیں لائی دی. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کسے نے اگر اپنے ماتحت تے انہوں گندیاں کرنے واسطے تہمت لائی, کل قیامت والے دن اللہ دی بارگاہ اندر نبی پاک نے فرمایا قصاص دینا پوے گا. تنہ بندیاں دا فرمایا مقدمہ میں لڑاں گا. ایک او بندہ جنہیں مزدور رکھیا تے جدو مزدوری دین دا ٹائم آیا تے نبی علیہ السلام نے فرمایا او دے پیسے کھا گیا, دیہڑی کھا گیا, تنخواہ کھا گیا. نبی علیہ السلام نے فرمایا اس مظلوم دا مقدمہ میں لڑاں گا. ایک صحابی آ گئے, لو آخری روایت سننا. ایک صحابی آ گئے کہنے لگے اللہ دے نبی علیہ السلام میرا جڑا ملازم ہے نا غلام بڑا پیڑا سلوک کرتا ہے, بڑی کسی ویلے نا زیادتی کرتا ہے. تے اللہ دے نبی علیہ السلام جی دسو کنی باری معاف کریے. فصامت رسول اللہ صلی اللہ علیہ وسلم, اللہ دے نبی علیہ السلام خاموش ہو گئے. ایتھے کہ میں عقیدے دی گل سمجھانی ہے, توجہ میرے وال. جدوں نبی پاک کو پوچھیا اللہ دے نبی علیہ السلام جی زیادتی بھی کردا ہے تے دسو کنی واری معاف کریے. اگے اللہ دے پیغمبر خاموش نے, مل کے بولو پیغمبر. اونی دیر تک میرے پیغمبر بول دے ہی نہیں جنی دیر تک اللہ پاک وہی نازل نہیں فرماندے. حضرت ربیہ نے بھی آکھیا نے جی میری خواہش ہے تے پیغمبر خاموش. مولانا صاحب بڑا تسی نا بہت کچھ تسی کر لیا, چھڑ دیو ہونا نا حجریاں وچ بیٹھ کے مسئلے کرنے چھڑ دیو, کچی پکی روٹی چھڑ دیو, لوکاں نوں نا اے وہی سنایا کرو, لوکاں نوں نا قرآن سنایا کرو, لوکاں نوں نا صحیح حدیثاں سنایا کرو. فلانا دھوبی تے فلانا فلانا چھڑ دیو کسے کہانیاں. امام المعصومین معصوموں دے امام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم, میں پوری کائنات دی دنائی چک کے عقل چک کے پیغمبر علیہ السلام دے جوتے تو قربان کر دیا. وہ میرے پیغمبر بغیر وہی تو مسئلہ نہیں دس دے تے تیرا خیال کیویں دین بن سکدا ہے, تیرا خیال کیویں مسئلہ تے فتویٰ بن سکدا ہے. خیر نبی علیہ السلام خاموش ہو گئے. تھوڑی دیر تو بعد نبی علیہ السلام نے فرمایا یہ بڑا بڑا فرق ہے کہ تم مالک ہے تے او ملازم ہے. یہ دی جگہ تے تو ملازم ہو سکتا ہے تے او تیرا بڑا بڑا تیرے تے انعام ہے. جتنا بڑا انعام ہے نا تیرا کلیجہ بھی ہونا. لو 100 گلاں دی ایک گل سمجھ لو, اور جنہ رتبہ بڑا ہے نا بندے دا شرف بھی اُنا ہی بڑا ہونا چاہیے. آپ نے فرمایا خاموش رہ, کنی باری معاف کرنا. آپ نے فرمایا تیرے کام کاج کرنے والا, تیرے نخرے چلن والا دیہڑی جو 70 باری بھی غلطی کرے تے نبی پاک نے فرمایا 70 باری بھی معاف کر دے. وَنَضَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين. اج دے سارے خطبے دا خلاصہ پتہ کی ہے, وہ جڑے ماڑے نے نا انہاں تے اپنا رنگ چاڑو, اپنے عقیدے دا رنگ چاڑو, اپنے اخلاق دا رنگ چاڑو. اور کئی ڈرائیور بڑے متقی ہوندے نے, کئی ملازم بڑے متقی ہوندے نے. غصہ نہ کریو, میں قرآن ہاتھ وچ پڑھ کے سیدھی گل کر لگا. میں کئی مزدور ویکھے, ملازم دیکھے, ڈرائیور دیکھے, اگر میں کردار چیک کراں تے جیڑا مالک ہے نا اس مزدور دے پیراں وچ جیڑی جُتی ہے نا او دی ٹُٹی جُتی دا بھی مقابلہ نہیں کردا. اچھی بولے ہو, مرضیاں رب دیاں نے, پھر بولو مرضیاں